پر ابو جہل دی تسلی نہ ہوئی، انہیں میرے نبی نو بلایا، سارے مکے دے چودھری کٹھے کیتے تے کہنے لگا محمد راتی مسجد اقصی گئے؟ فرما گئے۔ کہنے لگا 10 محمد بیت المقدس دے دروازے کنے نے، کھڑکیاں کنیاں نے، او دے دروازے اندر رخ کس جانب ہے، کھڑکیاں کدھر کھل دیاں نے؟ ہن میں تے تسی بادشاہی مسجد دی سیر کر کے آئیے تے آ کے بندہ پوچھے جے ننگل سادہ والے پوچھن جے تسی مسجد بادشاہی مسجد دی زیارت کر کے آئے ہو تے دسو بادشاہی مسجد دیاں کھڑکیاں کتے دروازے کنے نے؟ تے میں تے تسی کی آکھاں گے بھائی میں کوئی دروازے گنن گیا سا، میں کوئی کھڑکیاں گنن گیا سا، منوں کی پتہ کدیاں اللہ ویکھ کے بھی آیا پر یاد نہیں، کیوں؟ توجہ نہیں۔ ابو جہل نے آکھیا محمد 10 مسجد اقصی دیاں کھڑکیاں کنیاں تے دروازے کنے تے انہاں دے رخ کدھر نے؟ حضور دی ہن توجہ نہیں سی۔ اللہ نے فرمایا جبریل جلدی کر مسجد اقصی اٹھا کے میرے یار دے سامنے لے جاؤ۔ جبریل مسجد اقصی اٹھا کے نبی کریم دے سامنے لے آئے۔ میرے نبی نے دروازے بھی گن کے دس دیتے، کھڑکیاں بھی گن کے دس دیتیاں۔ نجل سادہ والیو میری تے تمہاری توجہ کسے چیز ہٹ جائے سانو چل کے اس چیز کو جانا پہندا ہے، پر جدے تو محمد دی توجہ ہٹ جائے انہوں ٹر کے محمد دے قدماں وچ آنا تے تو ساڈی توجہ تے اور سانو او دے کول چل کے جانا پہندا ہے، پر جدے تو محمد دی توجہ ہٹ جائے انہوں چل کے محمد دے قدماں چ آنا پہندا ہے۔ جبریل نے مسجد اقصی اٹھائی، میری سرکار دے سامنے رکھی، میرے نبی دروازے کھڑکیاں گن کے دس دیتے، جدو توجہ محمد دے مکھ دی ہٹ جائے ہن کونین دے والی دی توجہ جب تک رہی نا مسجد اقصی وال رحمتاں اوتھے وسدیاں رہیاں، جدو محمد دی توجہ ہو گئی نا کعبے وال تے رحمتاں بھی اپنا مکھ ادھر ہی پھیر لیا۔ پتہ لگیا توجہ محمد دی چاہیے ہے، توجہ یار دی چاہیے ہے، تصور یار دا چاہیے ہے، جدھر یار دا ہو جائے جدھر ماہی دا ہو جائے اوہی کعبہ بن جاندا، اوہی قبلہ بن جاندا۔ اللہ فرمایا نہ مرضی لوکاں دی تے نہ رب دی مرضی ہے تردا سونیا تیری، جدھر مکھ کرے گا ادھر ہی کعبہ ہو جائے گا، ادھر یار دی مرضی۔ اتھے آ کے شاہ جی میں رکھ رنگیں پیش کرنا، اگر کوئی اپنا بھلا چاہتا ہے، اگر کوئی اپنا بھلا چاہتا ہے، اگر کوئی اپنا بھلا چاہتا ہے، اسے چاہے جس کو خدا چاہتا ہے، اسے چاہے جس کو خدا چاہتا ہے، خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے، خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے۔ جے تے میں تردا تے گفتگو کراں تے گل ساری مرضی وال ٹر پینی ہے، خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے، پر اج میں رضا نہیں، اج میں قد نرا تے گفتگو کرنی، اج گفتگو قد نرا تے۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم جدو ماں دی گودی وچ آئے نا تے او فرعون جن نے حضرت موسیٰ دے بدلے لکھاں بچے قتل کر چھڑے کہ ایک موسیٰ نہیں میں آن دینا، انہیں آکھیا سارے بچے قتل کر دیو، بچیاں چھوڑی جاندہ ہے تے پتر قتل کری جاندہ ہے، کیونکہ نجومیاں نے آکھیا سے ایک پتر پیدا ہوئے گا جڑا تیرا تخت الٹے گا، انہیں آکھیا نہ بچہ آوے گا تے نہ تخت الٹے جاوے گا، انہیں پابندی لگا دیتی جڑا بچہ پیدا ہوئے انہوں قتل کر دیو، پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے، نور خدا ہے کفر کی حرکت پہ خندزن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا۔ فرعون نے آکھیا میں موسیٰ دنیا تے آؤں ہی نہیں دینا، اللہ نے فرمایا جے اوس موسیٰ نو میں تیرے ویڑے نہ پالا تے منوں بھی رب کون آکھے گا، تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو، فرمایا جے موسیٰ نو میں تیرے ویڑے نہ پالا تے منوں رب کون آکھے،
موسیٰ جدو ماں دی گودی چاہے تے ماں نو خوف آیا کدھر فرعون نو پتہ لگ گیا تے کدھر قتل ہی نہ کر دے وے اللہ نے موسیٰ علیہ السلام دی ماں تے وحی کی تھی تے ارشاد فرمایا کہ اپنے موسیٰ نو رکھ پنگھوڑے دے اندر تے پنگھوڑا دریا دیا لہراں دے حوالے کر دے ہن ماں نے جدو پنگھوڑا لہراں دے حوالے کیتا نہ پھر بھی ماں سی اپنی بیٹی کلثوم نو بلایا حضرت موسیٰ دی باجی نو تے بلا کے آکھیا دریا دے کنارے کنارے نال نال پنگھوڑے دے ٹری تے ویکھے کدھر میرا موسیٰ ڈوب نہ جاوے ہن ماں نے جدو موسیٰ نو پنگھوڑے وچ رکھ کے ٹوریا نا تے ماں دا دل ڈولیا نا اللہ نے ہن حضرت موسیٰ دی ماں نو تسلی کی دتی پڑھا قرآن یار اونچا بولو سبحان اللہ گل صرف ویکھن دی کرنی ہے صرف ویکھن دی ہن رب نے موسیٰ دی ماں نو تسلی کی دتی سنیے قرآن اللہ نے رجا فرمایا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي اللہ نے رجا فرمایا موسیٰ دی ماں پریشان آئے اللہ نے فرمایا بیٹا فرعون دا ہوے گا بیٹے میرا موسیٰ ہوے گا اللہ نے فرمایا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي اللہ نے فرمایا بیٹا فرعون دا ہوے گا بیٹے میرا موسیٰ ہوے گا موسیٰ میری آنکھ دے سامنے رہے گا کوئی میرے موسیٰ دا کچھ نہیں بگاڑے گا فرمایا وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي فرمایا موسیٰ میری آنکھ دے سامنے میری آنکھ دے سامنے میری آنکھ دے سامنے جدو کملی والے دی باری آئی کافرہ میرے نبی نو پتھر مارے سرکار دیاں کا کتھر ہوئے میرے نبی رو کے آسمان بل بیکھے آؤ اللہ نے رجا فرمایا وَاصْبِرْ لِحُکْمِ رَبِّكَ فَإِنَّكَ بِأَعْيُنِنَا اللہ نے فرمایا کملی والے آؤ اپنے رب دے حکم دے نال صبر کری جا فَإِنَّكَ بِأَعْيُنِنَا فرمایا سونے آؤ تو میریاں اکھیاں دے بچ وسنا میریاں اکھیاں دے بچ وسنا میریاں اکھیاں دے بچ وسنا موسیٰ دی واری آئی فرمایا وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي تو میری آنکھ دے سامنے میں یار دی واری آئی فرمایا اکھیاں دے بچ وسنا اوتھے اکھ ایتھے اکھیاں اوتھے سامنے ایتھے بچ پتہ چلے او کنا کو سونا ہوئے گا جنہوں رب کہندے سونے تو میریاں اکھیاں دے بچ وسنا جنہوں کدے رب آکھے میں تکدہ ہی تیرے وال رہنا اللہ دی یراک حین تقوم تے کدے رب آکھے میریاں اکھیاں دے بچ وسنا ہے او میں نو سچی دسیو جنہوں رب انج ویکھے انہوں جگ کی میں دیکھدا ہوئے گا او جنہوں بنان والا ہی انج ویکھے انہوں پھر کملی والے نو ویکھن والے کیویں ویکھ دے ہونگے نوجوانوں میں کیڑا رنگ دیواں رب آپ بنایا دلدار بڑا سونا رب آپ بنایا دلدار بڑا سونا نال خود فرمایا میرا یار بڑا سونا تساں کوٹھی بنوانی ہوگے نا سارے دے نصیب اچ کرے تے تسی شاہ جی نو آکھو گے شاہ جی تسی پورا زمانہ پھر دیو کوئی کاریگر دسو کوئی ٹھیکیدار دسو مینوں اچھا جا کوٹھی بنا دے وے او دسن گے او فلان ٹھیکیدار بڑا اچھا کاریگر ہے تسی انہوں بلا کے کہو گے یار میں کوٹھی بنوانی ہے پر مینوں پہلے کوئی اپنی کاریگری وکھاؤ او ایک کوٹھی وکھا کے کہو گے جی آ کوٹھی میں بنائی پھر دوسری کوٹھی وکھا کے کہے گا آ بھی کوٹھی میں بنائی ایک مسجد وکھا کے کہے گا مسجد میں بنائی اب مینار میں